دا سلوروان امامان منما دا دے ایمان دا دے اقرار زما مسلک لرما دا ابو حنیفہ امام دے حضرت نعمان زما مسلک لرما دا ابو حنیفہ امام دے حضرت نعمان زما دا سلوروان امامان منما دا دے اقرار دا دے ایمان زما مسلک لرما دا ابو حنیفہ امام دے حضرت نعمان زما نمی نعمان ابن ثابت لکما چی مشہور دی پا امام ازمائے شوید کوفی بخورا عراق کی شاہ غلوی خار مقدم دو اصحابانو نے تعلیم کڑے دے تابعی دے وحی جملہ علا دوش بیت ختم بیرو جا کی کول در پریزگار و قدردان زمان لروان امامان منما داد اقرار داد ایمان زمان مسلک لرما دا ابو حنیفہ امام دے حضرت نعمان زمان منز بیچ ہر کلا ادا کرلو رفع الید بئی ہرگز نکولائے قبر نہ ہے یا رازی حضرت امام شافی بدائے دیر بئی زیادت بھی ادب کولو دا مرگ نفس بئی کڑو دغا عمل زما استاز دا امام اعظم سفر اختن دے بیان زمان دا سلوروان امامان منما دا دے اقرار دا دے ایمان زمان مسلک لرما دا ابو حنیفہ امام دے حضرت نعمان زمان انتقال باند سلویخ جرما زمکا چنل دا زمیدار اخلی مولا چی بسکلینو بازار دلالو اس بیجارو اخلی آغا ملا چی با سکلینو بازار تلاڑو اس پی جارو اخلی جیرو پنو مخرمالونا جیلی نمنا دا انسوارو اخلی لگیا دی ہر زکی پیسی خوروی دیری دو ککڑ صدقان زماؤ دا سلوروان امامان منما دا دے اقرار دا دے ایمان زمان مسلک لرما دا ابو حنیفہ امام دے حضرت نعمان زمان نمی گلاب دی پانی صدق یما دفت رسول پا دل قربان یما اقدام الازولانشی تولد الشیر ازدان یمان طول امامان می دی دا سرگلنا خوب حنفی مسلک روان یما رنگ شویم دا گن فقیر پا دعا پی خور خار کی دی پیران زمان دا سلوروان امامان منمان اقرار دا دے ایمان زمان مسلک لرما دا ابو حنیفہ امام دے حضرت نعمان زمان امام دے حضرت نعمان زمان